دل پتھراں نال انسان دا دل سخت ہو گیا پھر انج دے بدبخت بھی زمین اُتے آئے جنہ میدان کرب و بلا دے اندر میرے پیغمبر دے نواسے جناب حسین بچیاں سمیت شہید کیتا اور جناب حسین دا سر میدان کرب و بلا دے اندر انہاں دا وجود سٹ دیتا گیا نیجے دی انی تو انہاں دا سر کوفے دیاں گلیاں دے اندر بھرایا گیا کائنات دے لوگوں اے ہے کہ فرشتے کے اندر پہنے وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر زمین تے جناب خون بہائے گا پھر انج دے انسان بھی زمین اتے آئے نے جنہ امام احمد ابن حنبل رحمت اللہ کے تعالیٰ دی پشتے ایک وقت تے 40 کوڑے برسائے انج دے لوگ بھی زمین اتے آئے نے جنہ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالیٰ نو جیل دیاں سلاکھاں دے پیچھے موت دے گاٹ اتار دیتا اور پھر آج دی تاریخ میں اٹھاواں تے کیڑی اٹھاواں گل کراں تے کیڑی گل کراں پھر انج دے بھی لوگ آئے نے جنہ قلعہ لچھمن سے لاہور دے اندر علامہ یزدانی دے جسم نو بمباں دے دھماکیاں دے اندر اڑا دیتا وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نہ پیدا کر زمین تے خون بہائے گا کائنات دے لوگوں پھر انج دے لوگ اس دنیا تے آئے نے ضلع اکاڑا دے اندر قریبی گاؤں ستگرے دے اندر ایک نوجوان نے چند ٹکیاں دی خاطر چند پیسیاں دی خاطر اپنے باپ نو نیند والیاں گولیاں کھمائیاں کھوا کے تے اپنے باپ نو زندہ چک کے گڑے وچ دب کے تے مٹی پا چھڈی کائنات دے لوگوں اے ہے تے فرشتے کہندے پیسن وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نام پیدا کر سانیہ سیال کو ٹکنو بھول گیا ہے رمضان دے مہینے دے اندر دو بچیاں نو جناب ماریا گیا تھپڑ مار مار کے پتھر مار مار کے چھڑیاں مار مار کے انہاں دی جان لے لی گئی اور پھر جناب مرم تو بعد انہاں دی لاشاں نو چک چک کے جناب پکی تے سٹیا گیا پھر انہاں دی لاشاں نو رسیاں دے نال بن کے چوکاں دے وچ لٹکایا گیا اے تے فرشتے کہندے پیسن وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ خون بہائے گا پھر کتے بدبخت بھی لوگ دنیا تے آئے نے جنہ سانیہ پشاور دے اندر بچیاں دے منہ کھلا کے وچ گولیاں مار کے انہاں نوں ماما کولوں جدا کر دیتا کائنات دے لوگوں پھر برما دی داستان کے دے تو بھلی ہوئی ہے کہ ماما دے سامنے بچے ذبح کیتے گئے کہ بچیاں دے سامنے ماما ذبح کر دتیاں گئیاں کہ ماں باپ دے سامنے جوان بیٹیاں دی عصمتاں لٹیاں گئیاں پھر انہاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے پھر انہاں دے پیٹ چاک کر دیتے گئے ایک فرشتے رب دی عدالت اندر بول بول کر کے کہندے نے وَيَسْفِكُ الدِّمَاءَ أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ اللہ نام پیدا کر اے زمین تے قتل کرے گا اے زمین تے فساد کرے گا اے زمین تے لڑائیاں کرے گا شیخ اوپرے دے غیور مسلمانوں گل کیے اینے خون دے باوجود رب نے مینوں تینوں کیوں پیدا کیتا ہے رب نہیں سن جان دے اے زمین تے فساد کرے گا اے زمین تے ماما نال منہ کالا کرے گا اے زمین تے اپنی بہناں نوں معاف نہیں کرے گا اے زمین تے عورتاں دے پیٹ چاک کر دے گا تے ٹکڑے کر دے گا رب سارا کچھ جان دے سن اللہ نے اتنی تباہی دے باوجود مینوں تینوں پیدا کیتا ہے سوچ کیوں پیدا کیتا ہے کیوں پیدا کیتا اللہ نے اتنی تباہی دے باوجود انسان نو پیدا کیتا اور فرشتیاں نے گل کہہ کے چپ کرا دیتا انی عالم ما لا تعلمون چپ ہو جاؤ جو میں جاننا تسی نہیں جانتے رب کی جانتا سی وہ گل کیڑی سی کس گلوں پیدا کیتا محض عبادت دی غرض نہیں سی عبادت تے فرشتے پہلے کر دے پیسہ کیا بات سی جو اللہ رب العزت نے میری تیری تخلیق فرمائی آج ذرا اس بات پہ غور کیجئے
اللہ تعالیٰ نے نینو تینو تا پیدا کیتا کہ پوری کائنات اندر تین نقص سن، تین کمزوریاں سن. اللہ نے وہ تین کمزوریاں انسان چو کڈن واسطے تین چیزاں دی خاطر اللہ نے انسان نو پیدا کیتا ہے. میرے تیرے اندر تین چیزاں اللہ نے ایسیاں پائیاں نے جڑیاں کائنات دی کسے شے اندر کوئی نہیں، حتیٰ کہ فرشتیاں وچ بھی اللہ نے وہ چیزاں نہیں پائیاں جڑیاں اللہ نے میرے تیرے اندر تین چیزاں پائیاں. اور انہاں تیناں چیزاں دی وجہ تو اللہ نے انسان نو پیدا کیتا ہے. کیڑیاں کیڑیاں نے ذرا توجہ، گل دی سمجھ آ رہی کہ نہیں؟ میں جڑی گل کر رہا ہوں شروع تو لے کے اینڈ تک تواڈے دماغ اندر بیٹھ رہی ہے. سوچو ذرا، او نوجوانو، او میری ملت دے نوجوانو، مجبوریاں لے کے بیٹھن والےو، سوچو ذرا اتنے جھگڑالو انسان رب نے کیوں پیدا کیتا ہے؟ اتنے درندگی دے معاملات کرنے والے اللہ نے کیوں پیدا کیتا ہے؟ وجہ کیا؟ اللہ اکبر. اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا ڈراؤ. حضرات تیزی وقار خالق کائنات نے مینو تینو کیوں پیدا کیتا؟ سب تو پہلی وجہ ہے اللہ چاہتے سن دیکھو نا پوری دنیا اللہ نے بنائی ہے، دنیا دی ہر چیز اللہ دی مرضی دے مطابق چل دی ہے نا. اللہ دن اختیار کوئی نہیں، اللہ فرشتیاں نو کوئی اختیار نہیں. انہاں نو حکم دے دیتا گیا عبادت کرنی، وہ عبادت کر دے پین، انہاں نو اختیار نہیں دیتا گیا. اللہ تعالیٰ نے انسان اختیار عطا کیتا. اختیار کیڑا عطا کیتا ہے؟ یہ اختیار اللہ نے انسان کو علاوہ کسی نے نہیں دیتا. اللہ چاہتے سانی جدا انسان پیدا کیتا جائے جنہوں میں دماغ دیواں، دماغ تو بعد دو سوچاں دے دیواں، ایک گندی سوچ ایک چنگی سوچ. اللہ چاہتے سن میں جدا انسان پیدا کراں انہوں زبان دے دیواں، پھر دو گلاں سکھا دیواں، ایک چنگی گل ایک گندی گل. اللہ چاہتے سن میں انسان پیدا کراں پھر میں دل دے دیواں، دل وچ دو چاہتاں پا دیواں، ایک چنگی چاہت ایک مندی چاہت. اللہ فرماتے سن میں انسان پیدا کراں انہوں دو پاؤں دے دیواں، پھر دو رستے سمجھا دیواں، ایک چنگا رستہ ایک گندا رستہ. اللہ تعالیٰ نے مینوں تینوں سارا کچھ دے کے پھر آکھیے اللہ اکبر. اللہ ومن شاء فلیؤمن ومن شاء فلیکفر. میرے بندے میں تینوں دو رستے دکھا دیتے نے، ہن تیرا دل چاہے ادھر آ جا، تیرا دل چاہے ادھر چلا جا. انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. میرے بندے میں تینوں دماغ دے دیتا ہے، ہن چاہے سوچ کے میرا شکر گزار بندہ بن جا یا میرا نافرمان بندہ بن جا. کائنات دے لوگ رب دے چاہتے سن میرے بندے دے سامنے سوچاں گندیاں بھی کھومن، گلاں گندیاں بھی کھومن، چاہتاں گندیاں بھی کھومن، رستے گندے بھی کھومن، لیکن میرا بندہ سارا گند چھڈ دے میرے رستے تے چل پوے. ادھر میرا بندہ چل پوے، ادھر میں رب چل پواں. میرا بندہ ایک قدم چکے میں دو قدم چک لواں. میرا بندہ ایک گٹھ اگے بدے میں دو گٹھ اگے بداں. میرا بندہ ایک بالش تک گیا دے میں دو بالش تک گیا ماں. میرا بندہ چل گیا دے میں دوڑ کے گیا ماں. میرا بندہ اپنا گھر چھڈ کے آ دے میں اپنا عرش چھڈ گیا ماں. میرا بندہ مسجد اندر آ دے تے میں جناب آسمان دنیا تے آواں. میرا بندہ چوڑی اگ لوے میں اپنے بندے دی چوڑی پر دیواں. میرا بندہ رون لگ جاوے میں آسمان تو اپنے بندے نوں چپ کران لگ جاواں. میں اپنے بندے دے آنسو صاف کر لگ جاواں. میں اپنے بندے دے اتھرو صاف کر لگ جاواں. رب نے مینوں تینوں تاں پیدا کیتا ہے تاکہ تو گندا رستہ چھڈ کے رب والا جا، تاکہ تو برائی چھڈ کے رب والا جا، تاکہ تو زنا چھڈ کے رب والا جا، تاکہ تو گندیاں چاہتاں چھڈ کے رب والا جا. کائنات دے لوگو اللہ رب العزت نے مینوں تینوں تاں پیدا کیتا ہے میرا بندہ ساریاں ہاتھ کڑیاں تے بیڑیاں کھول کے سیدھا میرے در تے آ جاوے. تینوں دو
چیزاں سکھائیاں رب چنگی گل بھی سکھائی گندی بھی سکھائی زبان جو ایک منٹ تو پہلا تو چنگا بھی بول سکنا ہے گندا بھی بول سکنا ہے رب چاہتے سن میں ویکھا میرا بندہ میری خاطر چنگا بولتا ہے یا شیطان کی خاطر گندا بولتا ہے تینوں اختیار دیتا رب دے کائنات نے جڑا کائنات اندر کسے نو نہیں دیتا ایک چیز دوسری چیز اللہ تعالیٰ نے کیوں پیدا کیتا ہے دوسری وجہ کیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غار کر دے جانا براؤ دوسری وجہ ہے کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے کائنات اندر جنیاں چیزاں پیدا کیتیاں نے کسے نو مجبوری کوئی نہیں کسے کم دی کوئی مجبوری نہیں انسان اللہ تعالیٰ نے مجبوری والا پیدا کیتا ہے یہ بچے بھی نہیں یہ بیوی بھی ہے یہ ماں باپ بھی نے انہیں روٹی کمانی بھی انہیں مکان بنانا بھی گے انہیں اپنے بچیاں کا پیٹ پالنا بھی انہوں نے خرچے بھی برداشت کرنے نے انہیں دکان کھولنی ہے انہیں فیکٹری پہ جا کے ملازمت بھی کرنی ہے انہوں اللہ تعالیٰ نے مجبوریاں دیاں ہاتھ کڑیاں لا دیتیاں مجبوریاں دیاں بیڑیاں لا دیتیاں اللہ چاہتے سن جدا انسان بنایا جائے انہیں بچیاں دی روٹی بھی کمانی ہو گے انہیں کھانا تے پینا بھی ہو گے انہیں ماں باپ کا فکر بھی کرنا ہو گے انہیں دکان کھولنی ہو گے فیکٹری تے جانا ہو گے تے اچانک وعدہ جائے اللہ اکبر میرا بندہ سارا کچھ چھڑ کے میرے ول بھج پوے بس میں تاں پیدا کیتا ہے جدوں میرا بندہ مجبوریاں چھڑ کے میرے ول آندا ہے مینوں سونا بڑا لگتا ہے سجدے تے فرشتے بھی کردے نے لیکن جدوں میرا بندہ اپنے سارے وقت چھڑ کے میرے در تے آ کے جھکدا ہے مینوں فرشتیاں دے سجدے دے چنگے نہیں لگدے جڑا چنگا سجدہ مینوں میرے بندے دا لگدا ہے کیونکہ مجبوریاں دا بھریا سجدہ ہے یہ مشکلاں دا بھریا سجدہ ہے یہ کام کاج نوں چھڈ کے آ کے میرے در تے کیتا ہے یہ دکان بند کر کے میرے در تے آ کے کیتا ہے اللہ چاہندے سن میں جدا بندہ پیدا کرا جنوں بھوک بھی لگدی ہوے جنوں پیاس بھی لگدی ہوے بھوک دے وقت تانوں روٹی چاہیدی ہوے پیاس دے وقت تانوں پانی چاہیدا ہوے پھر جناب سخت گرمی دا موسم آ جائے پھر 16-17 گھنٹیاں دا دن نہ جائے وہ تو اچانک وعدہ گونج پیمن شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان میرا بندہ بھوک تے پیاس نو پاسے چھڈ کے میں رب دی خاطر روزہ رکھ لوے میرا بندہ مینوں راضی کرن واسطے روزہ رکھے گا میں اپنے بندے نو جنت وچ اپنا دیدار کروا چھڈاں گا او جڑیاں مجبوریاں تو سنانے او میں نماز نہیں پڑھ سکدا جی مینوں فلانی مجبوری ہے میں داڑھی نہیں رکھ سکدا جی مینوں فلانی مجبوری ہے اور رب نے تینوں بیڑیاں مجبوریاں دیاں لائیاں ہی تانے تاکہ رب دے نام تے بیڑیاں ٹٹ جان رب دے نام تے تیریاں ہاتھ کڑیاں ٹٹ جان تو رب ول آ جائے میرے پیغمبر نے فرمایا جویں ماں دا بچھڑیا پتر ماں نو ملے ماں نو خوشی ہوندی ہے جدوں کو بندہ زمانے دے تہوار چھڈ کے اپنی بیوی دا جناب نخرا چھڈ کے اپنی منگیتر دا فون چھڈ کے اپنی برادری دے رسم و رواج چھڈ کے جدوں رب ول آتے رب نو اس تو بھی زیادہ خوشی ہوندی ہے اے مجبوریاں نہیں تینوں رب نے پیدا ہی تاں کیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دو ہو گئیاں تیسری گل سن لو اینڈ دیاں بابا میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں تیسری وجہ ہے اللہ تعالیٰ نے کائنات دی کسے شے وچ گناہ کرم دی صلاحیت پیدا نہیں کی فرشتہ گناہ نہیں کر سکدا درخت گناہ نہیں کر سکدا بادل گناہ نہیں کر سکدے دنیا دی کوئی چیز گناہ نہیں کر سکدی انسان گناہ کر سکدا ہے گناہ کرم دی جڑی
جڑی جناب قوت اللہ تعالیٰ نے انسان وچ رکھیے نہ کیوں رکھیے تاکہ میرا بندہ گناہ بل ایک پاس اختیار دے دیتا جائے نہ